صبا درے مصطفیٰ پہ جا کے کبھی درود و سلام میرا سلام میرا نبی دے قدماں سر جھکا کے کبھی درود و سلام میرا سلام تو لے کے بوسا تو سامنے روز دکھلا دے تو سامنے روز دکھلا دے میری طرح روزہ نثار قدماں دے اوتوں کے کبھی درود و سلام سلام میرا صبا تو جاؤ سے طبیب دائی خدا دے پیارے طبیب دائی خدا دے پیارے طبیب دائی ساڈے دکھاں دے طبیب دائی درود و سلام میرا سلام میرا کدے تے تتڑی نو دے نظارہ دکھا دے روزہ او پیارا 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 میں عرض کرنا ہاں سن خدا را کمی درود و سلام میرا سلام میرا یا الہی صدقہ زلف رسول یا الہی صدقہ چادر زہرا بطول یا الہی صدقہ آل یہ سلام عاجزانہ فرما لو قبول دست
وسطی ہیں کھڑے آقا جی حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام